السلام علیکم، میں جی محمد نعیم تو سڑے پہ یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگت چینل کو سبسکرائب کرو بات کریں میں آج دی ویڈیو شروع سنگت نکلے ودے کام تے جناب ٹائم تھی کہ پورے ایک دا جناب تے اج جناب 7 فروری ہے جناب بسنت نہیں ہے کل چھٹی ماری ہوئی تے کل مہمان بھی آ گئے تے کل چھٹی ماری ہوئی تے آج جناب نکلے ودے کام تے انشاءاللہ تے سارا حال حوالے سو سنگت ینگو چلائی کہنے کیونکہ ینگو دا وہ گول والا سسٹم نہ ختم کر رہے تھے تے انہاں کا ڈور آئٹا کرو ڈور آئٹا دا 400 روپے بونس دے سو بھائی 200 روپے ایک رائڈ دا بونس تے ڈور آئٹا دا 400 روپے بونس والا اگلے ڈور دا ایویں کرے کر کے تے کریں دے رہو لیکن بعد میں ان ڈرائیو کھولیے تے ان ڈرائیو تے 1% کمیشن آئی تے 3 رائڈا ان ڈرائیو تے چاتی ودے سنگا چھوٹا چھوٹا تے اللہ خیر کرے دے تھے ان ڈرائیو بھی چلے سوں ینگو بھی چلے سوں تے سارا حال حوالے سوں اللہ خیر کرے آئے کھڑے سنگا تھا پوریم مال تے جناب رائٹ تھا حال آئی ہم پوریم مال اتنے کھڑے ہیں جناب پوریم مال تے رائٹ دا انتظار ہے اللہ خیر کرے رائٹ آوے ان ڈرائیو تے دے دیں ان ڈرائیو تے آئی ان ڈرائیو چلے سوں تے ینگو تے آئی ینگو تے چلے سوں جناب تے سارا حال حوالے سو ویڈیو پوری دیکھ سو جناب سکپ نہ کرے سو تے انشاءاللہ سارا حال حوالے سو آئی کرایہ ماشاءاللہ ٹھیک ہے رش گھاٹ ہے شام کو رش زیادہ ہوندے نہیں گھاٹ ہے تے سویرے دیکھو 8 فروری ہے سویرے دا پتہ نہیں حالات کیویں ہوئے ہڑتال دا سندا کھڑے ہڑتال ہی ہے تے سمجھ نہیں آندی پئی تے اللہ خیر کرے سی انشاءاللہ نار راس ہو جناب جی تو سنگا ٹائم تھی کہ جناب 2:25 تے سنگت الحمدللہ زور دی نماز پڑھ گئی جناب رائٹاں ان ڈرائیو تے کیتی ودے میں خیال 4 رائٹاں کیتی ودے ان ڈرائیو تے ینگو تے حال فی الحال ایک رائڈ کہنا چاہتی کیونکہ وہ ینگو پہلے برانڈنگ منگتی پئی برانڈنگ دیتی ہے تو بات انہوں نے کینسل کر دیتی ہے برانڈنگ تصویریں صحیح نہیں آیا وہ دوبارہ برانڈنگ دیتی ہے تو وہ والی چلی کہنا آئی وہ میں ان ڈرائیو تے ڈٹھے ان ڈرائیو تے 1% لگا کھڑائی اگے 12% گھنن تے آج 1% گھننے کھڑن میں چلو ان ڈرائیو چلا گھننے وہ 4 رائٹاں کیتی وہ ان ڈرائیو تے اللہ خیر کرے تے ہن بھوک بھی لگی ودی دے دیں گے کھانا کھانے اللہ خیر کرے تے بعد سارا حال حوالے سو انشاءاللہ سنگت جی تو سنگت ٹائم تھی کہ جناب 3:38 سنگت ان ڈرائیو تو چلائی ودے ہیں جناب اتھائی ودے ہیں ایمپوریم مال دے کول سبزہ دار چکر لائے ہیں جناب تے اللہ خیر کرے تقریباً 5 رائٹاں کیتے ہیں یہ بھی بونس رکھی کھڑن ایک تو 1% لائی کھڑن دوجا ہے بونس بھی رکھی کھڑن 11 رائٹاں دے میں خیال 700 تے کچھ روپے تے میں خیال 5 رائٹاں کیتی ودے ہیں آج میں چلو ان ڈرائیو چلے پچھلے ٹائم بعد سرچ ہویا تو بعد ینگو چلے سوں نہیں تو ان ڈرائیو چلے سوں اللہ خیر کرے گڈے جناب مخلوق گڈے پکڑے نہیں ودی ہے چیک کرو پاگلاں کو بھیجن جناب گڈے پکڑن واسطے ساری عوام گڈے پکڑنے والی ہے جناب یہ جناب گول گپے کھانے پہ ہیں گول گپے نہ آرڈر دیتی بیٹھا میں چل گول گپے چیک کر رہی ہوں یہ سامنے پارک ہے جناب جو ٹون مغل آئی ہسپتال دے کول کھڑے ہیں سن گول گپے آ گئے سنگت گول گپے کھاوڑ تے آ ونجو جناب عوام گڈے پکڑن واسطے جناب بھائی تھوک گتی ودی جی تو سنگت ٹائم تھی کہ جناب 6:19 تے سنگت رائٹاں الحمدللہ کر کے دن ان ڈرائیو تے 11 رائٹاں کر کے دن جناب 11 رائٹاں دا بونس ہی مل گیا ساکو تے 1% آئی جناب اج کمیشن ہی بہت گھٹ کٹی نے بھائی اتنے سواری چاہ ہے جناب ایڈٹ اینڈ اکاؤنٹ نہ تو سواری لائی ہے تو واپسی والا ایک دوست رستے موٹر سائیکل تے کھڑا ہی اشارہ کیتے رکو بھائی میں رکیا تو وہ آخ سرائے کی آئی نا تو وہ آخ میرے پیچھے ہو پہ میں آخ پتہ نہیں شاید یوٹیوب دے تھا اسن تا واسطے اگوں آیا تو اگوں میرے رشتہ دار ہے کھڑا ہی وہ بھائی جڑن وہ بھی سیال ہیں 537 چوک منڈے دے وہ بھی رشتہ دار ہیں مطلب تو انہوں دی دکان ہے درزیاں دی لیڈیز ٹیلر ہیں لیڈیز کپڑے دا سلائی دا کام کرن بعد بیٹھے انہوں سموسے شموسے منگائے وہ کھادے جناب چاہ پلائی ہے بڑی مہربانی انہوں دی بہو خوش اخلاق بندے ہیں جناب بڑی خوشی تھی ہے انہوں کو مل کے
تے اللہ پاک انہوں سلامت رکھے، اللہ پاک انہوں دی روزی برکت پاوے، تے کیونکہ اپنا کوئی بھی مل ونجنا سرائکی تے بہت خوشی تھی، یہ تو بات اپنے رشتہ دار ہیں۔ اتوں میں لنگھیا تو انہیں میرے کو اچانک نظر پی، تو بعد میں موٹر سائیکل میرے پیچھے بھجا رکھے، سواری لا کے میں واپس آیا تو وہ میرے کو مطلب روک گئے تھے، اتنا مچھر ہی منہ یار، تے نماز پڑھیے جناب اتنا مسجد تے مچھر واڑا ہے کوئی گڈی دے وچ، ایک کو مچھر ودے تے ایک کو کٹھانے، اللہ خیر کرے۔ سنگت اج جانگو چلائی کہ نہیں، بالکل اج ان ڈرائیو چلائی ودے، جانگو کہ نہیں چلائی، تے میں کہا چلو ان ڈرائیو تے بھی کام کر کے دیکھوں، تے سارا حال والے سو انشاءاللہ تو جی۔ تو سنگا ٹائم تھی کہ جناب 10:58 سنگا 11 بجے پی رات دی، تے الحمدللہ سنگا ان ڈرائیو تے رائٹاں کیتی ودے 15 ماشاءاللہ، تے جانگو تے کیتے جناب 3 رائٹاں آج میں کہ ان ڈرائیو چلانے، ان ڈرائیو تے دیتے ہیں بھائی آج کیا نظام ہے، تے اللہ خیر کرے۔ 11 بج گئی ہے، با ایک رائٹ جانگو تے کرے سو تے ایک آدھی بات ان ڈرائیو تے کرے سو، تے بات گھر لگے ہوئے سو، اللہ خیر کرے، وقت تک حال حوالے سو انشاءاللہ سارا۔ آج ماشاءاللہ مزدوری بڑی سونی تھی ہے، تے تو آپ جناب سارا نظام سنگت گڈی چلی ہے جناب آج 196 کلومیٹر جناب، 196 تقسیم 20 9 کلو تے 800 گرام ضرب 300 2940 روپے دا گیس جناب کھا دے آج گڈی، مطلب 3000 لا گنو 3000 روپے دا گیس۔ آج مزدوری ماشاءاللہ کیتی ہے کتنے دی، مزدوری سنگت کیتی آج 7941 روپے دی ماشاءاللہ، 8641 روپے دی جناب مزدوری کیتی ہے، 8641 روپیہ، تے جناب کمیشن کٹے نے 680 روپے کمیشن کٹے نے، 16 رائٹاں کیتے سنگت، تے 63 روپے پر کلومیٹر تے رائٹ چاہتی آج ماشاءاللہ، 8621 جو کمیشن کٹے نے 679 روپے، تے بقایا 7941 روپے جناب میرے کو دیتے نے۔ 7941 روپے تے جمع جانگو تے لکھے رہا تھا کو جانگو تے یہ سنگا جانگو تے آ گیا جناب، جانگو تے سنگا چاہتے ہیں 4 رائٹاں، 4 رائٹاں تے 790 روپے جناب بونس ہے، یہ ہونے بعد 3 بیاں کرو تو بعد 1390 دے سوں، تے 790 روپے بونس ہے جناب 4 رائٹاں دا، 2 رائٹاں دا 400 روپیہ، تے 4 رائٹاں دا جناب 790، مطلب 800 پورا نہیں دیتا، 790 روپے دیتے ہیں، جمع 790 واد جمع جناب مزدوری جانگو تے تھی آج 2299 روپے دی، 2299 روپے دی مزدوری تھی سنگت کمیشن کٹ کے، ویسے تھی ہے 2667 روپے دی، 2299 جمع 2299 یہ سنگت الحمدللہ 11000 روپے دا کم کیتے ماشاءاللہ الحمدللہ، 3000 دی سنگت گیس لگی ہے، 8000 روپے بچت تھی ہے ماشاءاللہ۔ 12 بجے پہ سنگت 11 بج کے تے 58 منٹ تھی گئے، تے بس ہوں گھر دے کول آئے کھڑے ہیں جناب، گھر میں پہ اللہ خیر کرے، تے اے بچت ہے الحمدللہ، آج بڑا سونا نظام رہے ماشاءاللہ۔